رجوع کرتے ہیں بریلی شریف والے کتنے وہ جنہ کا ہر جمعے ہوتے تھی سلام نہیں سنتے مصطفیٰ جان رحمت رجوع کرتے ہیں ادھر یہ ادھر جا کے اپنے کوشش کرتے ہیں بھی سانو کوئی جڑا ہے نا مسئلے کا حل اتوں بریلی شریف تو لبے لیکن قسم خدا دی میں نا چیز دے کول بریلی شریف دے وچوں کئی علماء نے کئی مرتبہ عرض کیتی ہے کہندے نے یار فلاں مسئلہ سانو پیش آیا ہے تے اے مسئلہ تساں استاد العلماء قبلہ مفتی محمد فضل احمد چشتی دامت برکاتہم العالیہ دے قدماں وچ رکھ کے نا سانو اے دا جواب لے دیو پتہ لگا اج بریلی شریف دے وچ وی اگر علم دی پیاس بجھانا دی کوئی ہستی ہے جو مفتی فضل احمد چشتی ہے صاحب زارے پھر اس طرح دے اتنے بڑے بندے دا نام لیندا لیندا کدے نہ کدے زبان تڑک بھی جاندی ہے ہیں اے کوئی عام گل نہیں ہوندی قسم خدا دی بڑے بڑے مفتی نے استاد صاحب قبلہ دے روڈ تو لنگڑ نہ انہاں دے صاحب ہی سو بھی جاندے نے بے شک صاحب انہاں دے سو بھی جاندے نے لیکن الحمدللہ اس دور دے اندر قسم خدا دی اگر کوئی روح زمین دے اوتے تحقیق دی دنیا دے وچ بے مثل تے بے مثال ہستی ہے او صرف اور صرف مفتی فضل احمد چشتی ہے اسیں خوش پیاس سمندر بجھان واسطے وہ ایک کوشش کاوش لے کے آئے نے وہ اپنا اظہار اچھی آواز نعرے دے جواب دین دے وچ اظہار کر چکے